بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ دعائے کریم اللہ تمام سادات میرے سادات مومنین مومنات ساریاں دی عظیم عبادت منظور فرماوے۔ ایک قدیمی مخصوصی خالق جنہ بزرگاں اس دی بنیاد رکھی ڈیوٹیاں دیتیاں مجالس حاضری دی جہان فانی کو چھوڑ دیں خالق جوار کریم کربلا جگہ عطا فرماوے۔ 12-14 صدقہ جتنے احباب مظلوم دی آزاداری دام درہم حصہ ملیں ڈپٹیاں دیں خصوصاً صدر بھائی دو دہاڑے مظلوم دی اس مجلس دی یہ ڈپٹی دیں خالق اپنے دربار قبول فرما دنیا و آخرت دے وچ اندر نعم البدل عطا فرما۔ 12-14 صدقہ بانیاں نے مخصوصی دے مال رزق صحت ایمان اچ برکت عطا فرما۔ 4 دا معصومین دا صدقہ ہر رزق دے موالی کو 14 دا زوار بنا اس ملک پاکستان دی حفاظت فرما سڈے بارے سے برحق دا جل ظہور فرما ساکو سرکار دا سچا نوکر بنن دی توفیق عطا فرما۔ عبادت کرو صلوات ہکا پڑھو سارے مل کے پڑھو۔ کوئی لمبی مجلس نہیں اور وقت کو سامنے رکھ کے ظاہر ہے عزیقت دی مخصوصی تے ہار دی مخصوصی آپس اچ مل گئی مومن تقسیم بھی تھی ویندن کہیں کہ تھیں سن کے دی تاریخی تے واقعی یہ مسئلہ ہے ہر کھو تے آزاداری لیکن بطول دعا کریں دیئے جو میں کو اتنے مقام تے اپنے زخمی پتر کو رومن دا موقع ملے۔ درمیان دے وچ دربار ابن زیاد ادھر سجی دیوار نال علی دا گھر اج بھی کوفہ موجود ہے کھبی دیوار نال مسجد کوفہ ان سمجھنا ہی ہوئے درمیانی چو دربار ہے جتنا پیشی دی انتظار 72 گھنٹہ کھڑی گئی میں نے پڑھ چھوڑنا سوکھ ہے سادات کرے سادات جتنی دیر کھڑیاں رہیاں ہار تھکی ہوئی مستور قدم چاوے بھی ہا قدم رکھے بھی ہا ترائے دین پورے نئی قدم چایا تا جناب فضا علی دی پوچھا ہے اماں تو تھک دی نہیں ادھے مامری تھک ویندیاں
لیکن جدہ 4000 تیران دا زخمی تو دا آخری ودا کر کے آندہ بھی ہاں میں کھڑیم 7ویں کنات دے کول اوکھاؤ جھوک کے میرے چٹے والاں دے بہت ساری تاس میرے چٹے وال چم کے آکے اماں جے تونی پھریں دا پردہ بچا میں ارادہ کریں دیاں جو قدم چاہاں او سامنے میراج دی حالت اکھی کھول کے آدھے اماں میری وصیت بھول گئی ہے کہ کوفے دا نجس ماحول ہے تیرے کنڈ بچو بطول دے دیئے سادات کرے سادات ہر مستور دا سجے پاسے ایک بچہ دعا منگی کرو جت بندہ وسطہ ہوئے اتھو اجڑ کے نہ آوے علی دی تھی جنال کھڑیے حسین دی 3.5 سال دی تھی جناب معصومہ فرمائے جیڑے ویلے دا آئے ہیں ڈاڈی فیضہ دی کان تو متھا چاہ کے ان گھر دو دے دیئے رج رون دیئے جنہ 3 دفعہ سر چاہے سنا میں انہیں پوچھا ہے اماں یہ گھر دو دیکھ کے جو رون دی جان دی ہیں کہندہ گھر رہی پیشانی تے وہ سارے کیا دے نروا جنہ میں وسطی ہم میں میڈا گھرا کوفے دی 4000 عورت اتھا آکے تفسیر قرآن پڑھ دی آئی دعا منگیا اس حالت جمع اتنا آئیو وہاں اتنے تک کوفے دا 5000 سپاہی لیکن اس دستے دا سالار جناب حور دے چاچے دا پتر سعید اس نعرہ تکبیر بلند کی دے اللہ اکبر کوفے دے بے حیاؤ ساڑی زندگی یہ مستورہ رسیاں پاکے بغیر چادر دے دربار نوے سن 1450 سال دے بعد میری زبانی سن کے کنا ہے کی تھی یہ لفظ تری مرشد زادی سنن فضہ دکان تو متھا جائز اجے سجاد کے پہ آدھن اسا دربار نوے سن ہیں سجاد جنہ کوفے دے وستیاں کو کہیں ہون دے سے جو میں بطول دی دیا میں سادے واسطے نہیں آئے اتنے تک دربار دے درتے ابن زیاد شمر ابن سعد اللہ انت لعنت کرے دربار دے درتے آئے سعید تو سارا سپاہی نہیں آدھے بے حیاء تو آدھا سپاہیاں انعام نہیں ملا آدھے لعنت بھیجا تیرے انعام تے یہ دستہ کیوں گھنائے آدھے میرے کل نہ پوچھ شمر تو پوچھ کربلا دے وچ سارے پورے قبیلے میرے سردار ہا ہور اندہ بیٹا بھائی ساکو چھوڑ گئے ایک قبیلہ رہ گئے تو آرے نال 11 دی فجر کو ای ملون نے پاتین رسیاں اتھا پھردے نہ سے سارا قبیلہ کول نہ اج سارے پچھان آئے ہیں اے جو ہور دی تھی تے زوجہ کو رسیاں پاتیاں کیا ہور دی زوجہی بطول دی تھی وانگو بے وارث ہے اجو بے وارث میں سری دی جہاں دے دروازے تے کھڑ کے عباس پارا دینا اے ملون دے کیا دے جہاں دے وارث آئے کھڑن سرحت چادرہ بھی دیو رسیاں ہی کھولو وقت نزاکت دیکھ کے جملہ شروع کی تم اللہ جانتے سب تو پہلی چادر ان سعید کو ملی روز مقدر نل سرچے سے اس چادر بلند کی تھی اللہ جانے کتنے با وفا ہن انہوں 5 سال دی یتیم بچی ماں دی رسی نالو رسی کھولی دوئے ہاتھ متھے تے رکھ کیا دے اچھا اماں میرا سلام کیوں میری دیا دے تیرے وارث آگن میری سنگا تو نہ بے وارث آ ڈالے
میں انہی ویسا جنتے حسین دی اللہ راسن دی ویسی اما سید کو آگ چادر چاہ کہیں پاسے نہ آوے اگر تے چادر پاؤنی ہے ٹر کے وان چادر پاؤ یہ چادر بلند کریں دے او دیکھ اصغر دی بھین مڑ مڑ کے میں جو لے دیئے اللہ جانے آدھیو سی آج سادہ ہی کوئی وارث ہو گیا سونا استقبال کی تھی اوکھے ٹائم اچھے دی لاہن دے قریب پیا تھی دے تے بندے تا بیٹھن رضا دے جنازے کی تھے اس واسطے جملہ شروع کی تھے بطول دیاں دھیاں آیاں بیٹھی ہیں آج حسین دی دی دے دی بیٹھی ہے میری غربت کوئے مومن کی میں روندن اللہ جان دے یہ چادر چاہ کے انہیں ٹوریا اور دی زوجہ دے کیا دے میری دی میں کچھ آدھی یہ میرا کچھ نہیں لگ دا تیڑا چاچا صحیح دے کنڈ کر کے آدھی ہے ڈامی دے دوپارہ تک میرا چاچا ڈامی دے دوپارہ تو بعد میرا چاچا سعید نہیں میرا چاچا عباس قریب آیا بول کے جواب جو مستور کی تے سب تو قیمتی چیز سردی چادر اس ارادہ کی تے سر تے چادر پاما اجا رسیاں کھلی انن تے ہور دے زوجہ میں ردھے ہتھا نال چادر کھسی آدھے پہ یا شرم نہیں بھی آندہ میڈا پردہ بڑھے دے پردے دی وارث بغیر چادر دے کھڑی زیادہ نہیں ہکا چادر لے اچھا میں بطول دے دھی کو دے ماں آدھے بی ہر کہیں کوئی چادرہ نہیں مل لیا اے چادرہ انہا کو مل سن جنہ تک کوئی وارث ہو سی لفظ وارث تائیں بھی سنے علی دھیاں ہی سنے سید زادیاں ہی سنے لیکن جی میں اصغر دی بھین سنے ہی میں کہنی سنیا دامن کو چکی آئی اما ایسا کو چھوڑی بیندن نہیں میری دی انہ دے وارث آگئے لفظ وارث سنیس بچی دامن چھوڑے نہیں میں گھوڑے نہ سمہ جو گزر دی ہوئی اٹھائی جتا گھوڑے دے گل الغازی دا سار کھڑا ریشتے بوسا دے کیا دے سکینہ دا وارث دو وارثہ لویدیا پہر آج کوفے تجا بیڑی دے کوئی وارث ہوئے